والصلاة والسلام على من لا نبي بعد. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون. وقال النبی صلی اللہ علیہ وسلم مثل الذي يذكر ربه والذي لا يذكر مثل الحي والمیت او کما قال. صدق اللہ العظیم. عزیز دوستو، بزرگو، بھائیو، الحمدللہ آج 23ویں تاک رات ہے. یہ جذبہ لے کے بیٹھو کہ شاید یہ لیلۃ القدر دی رات ہوئے. دعا کرو کہ اللہ تعالی پوری کائنات دے اندر جتنے بھی مسلمان بس رہے نے، اللہ تمام مسلمانوں رمضان المبارک دیاں بہاراں حاصل کرن دی توفیق عطا فرمائے. مختصر ٹائم اندر چند باتاں کرنا چاہنا، تہاڈی توجہ دا طالب ہاں. اللہ تعالی نے پوری کائنات نو وما خلقت الجن والانس الا لیعبدون، جنہ انساناں نو فقط اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے. میرا تہاڈا آن دا مقصد اللہ دی بندگی ہے. دوستو، جس طرح ماہ رمضان المبارک دے روزے فرض نے نا، اسی طرح مسلمان تے 5 نمازاں بھی فرض نے. 5 نمازاں پڑھنیاں پین گی. اور اس دے فوائد کیا نے؟ ایک بندہ کہہ سکتا ہے حضرت صاحب ایک بندہ بڑی باقاعدگی دے نال 5 نمازاں پڑھدا ہے، ظہر پڑھدا ہے، عصر پڑھدا ہے، مغرب عشاء پڑھدا ہے، فجر پڑھدا ہے، تو اللہ انعام کی دیں گے، ثمر کی دیں گے. تو حدیث دے اندر موجود ہے جو بندہ 5 وقت دی نماز پڑھدا ہے نا، پابندی نال پڑھدا ہے، میرے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ نمازی دے زندگی دے گناہاں تے معافی دا قلم پھیر دیندے نے. ذرا توجہ نال محبت دے نال باتاں سماعت کریا جے. نماز دا دوسرا فائدہ، جو بندہ نماز پڑھدا ہے اللہ جنت عطا کرن گے. نماز دا تیسرا فائدہ، نمازی بندہ مستجاب الدعوات ہے، اللہ نمازی دی دعا رد نہیں کر دے. چوتھا فائدہ، نماز دے اندر بیماریاں دی اللہ نے شفا رکھی ہے. پانچواں فائدہ، جو بندہ نماز پڑھدا ہے نمازی بندے دی کل قیامت والے دن میرے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے سفارش کرنی ہے، اللہ نے جنت دے داخلے عطا فرما دے. پہلا فائدہ، نمازی دے اللہ گناہ معاف کر دے نے. صحیح البخاری دے اندر روایت. عزیز دوستو، بزرگو، پردے اندر سماعت فرمان والیاں ماما بہنا بڑی توجہ دے نال سماعت کرے آجے. صحیح البخاری دی اندر موجود ہے، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو مثال دے کے سمجھایا ہے. مرکز دے اندر آنے والو، میں اکثر اے بات کیا کرنا، دنیا دے اندر کوئی بھی ایسا ماں باپ اپنی اولاد دی اتنی خیر خواہی نہیں کر سکتا جتنی خیر خواہی میرے تواڈے سونے محبوب نے اپنی امت دی فرمائی ہے. دنیا دے اندر کوئی بھی ماں باپ اتنا اپنی اولاد نال پیار نہیں کر سکتا جتنا پیار میرے تواڈے سونے محبوب نے اپنی امت دے نال فرمایا ہے. آقا فرماندے نے میرے پروانو، ایک انسان دے گھر دے سامنے نہر چلدی ہوئے، بندہ اس نہر دے اندر 5 دفعہ غسل کرے، نہائے، آیا کہ اون دے جسم تے میل کچھ رہ جائے گی؟ صحابہ کہندے نے سونیا ہرگز نہیں رہ گی. تو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم درود پڑھ دے جاؤ میرے دوستو، درود پڑھ دے جاؤ. میرے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے یغتسل فیہ کل یوم 5، او بندہ اس نہر دے اندر 5 دفعہ غسل کرے، 5 دفعہ نہائے، آیا کہ ان دے جسم تے میل کچھ رہ جائے گی کہ نہیں؟ اللہ دے نبی ہرگز نہیں رہ گی. میرے تواڈے سونے پیغمبر نے اس موقع تے فرمایا، کائنات غمخوار نبی نے فرمایا، کائنات دے مقتدا تے پیشوا نے فرمایا، آقا فرماندے نے میرے پروانو اسی طرح بے عینی جیڑا بھی میرا امتی ایک دن اندر 5 نمازاں پڑھ لیندا ہے، ظہر پڑھدا ہے، عصر پڑھدا ہے، مغرب عشاء پڑھدا ہے، فجر پڑھدا ہے، اگر اللہ نے توفیق بخشی ہے تہجد دی نماز پڑھدا ہے، میرے آقا فرماندے نے جیڑا بھی میرا امتی ایک دن اندر 5 نمازاں پڑھ لوے گا، یمح اللہ بہن الخطایا
بتایا رب ذوالجلال نماز پڑھن دی وجہ تو اللہ اس میرے امتی دے گناہاں تے معافی دا قلم ہی پھیر دے گا اللہ ان دے گناہ معاف کر دے گا دوجی دلیل مسلم دے اندر ایک میرے پاک پیغمبر دا پروانہ آن والا آیا ہے ٹائم تھوڑا ہے میں باتاں زیادہ کرنا چاہنا جاء رجل فقال یا رسول اللہ میرے پیغمبر دا پروانہ آیا ہے آپ دا غلام آیا ہے آکے اندر سونے میں اپنی جان تے ظلم کر بیٹھا زیادتی کر بیٹھا سونے میرے تے کتاب اللہ دے اندروں حد نافذ کر دیو ہجے گلاں باتاں ہو رہیاں نے ادھروں مسجد نبی اندروں اذان دی آواز آ جاندی ہے اللہ اکبر میرے تیرے سونے نبی نے جدو اذان سنی ہے آقا فرماندے نے پروانے پہلے نماز پھر تیرا کام پہلے نماز اذان سنن تو بعد حالانکہ پروانہ پریشان ہے غم زدہ ہے بڑا اہم مسئلہ ہے اذان سنن تو بعد میرے محبوب نے سب تو پہلے اگر ترجیح دیتی تھی اللہ دی بندگی نماز نو دیتی ہے لیکن یہ تے ساڈا حال کی ہے اذان ہو جائے دکاندار اپنی دکان تے بیٹھا ہے اذان ہو جائے محنت مزدوری کرنے والا مزدوری کر رہا ہے اذان ہو جائے چار بیلی آ جان گپ شپ لگ رہی ہے اذان ہو جائے فرضی نماز دا ٹائم گزر جائے اسی ٹس تو مس نہیں ہوندے اور لاہوریا جس پاک پیغمبر دا کلمہ میں تے تساں پڑھیا ہے میرے محبوب نے اذان سنن تو بعد اگر سب تو پہلے ترجیح دیتی ہے تے نماز نو ترجیح دیتی ہے اج نعرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت ہے لیکن او محبت او کادا میرے محبوب دا غلام ہو سکدا ہے کہ جڑا 5 ٹائم نماز ہی نہیں پڑھ سکدا جڑا میرے محبوب دے کہن تے اذان ہوئی نماز ہو گئی نماز تو بعد اے پروانہ پھر آ جاندا ہے آندا سونیا میں پریشان ہاں میرے تے کتاب اللہ دے اندروں حد نافذ کر دیو ہن اے گل بنن لگی جے نماز دا فائدہ اللہ زندگی دے گناہ معاف کردے نے دلیل دوجی مسلم اندروں دے رہے ہیں پہلی دلیل بخاری اندر دوسری دلیل مسلم اندر آقا فرماندے نے پروانے آیا کہ ساڈے نال نماز پڑھی ہو کہ نہیں نماز پڑھ لی ہو آندا سونے تہاڈی امامت دے اندر نماز تے پڑھ چکے آواں نماز تے ادا کر چکے آواں تے میرے تہاڈے سونے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا آقا فرماندے نے اے میرے پروانے اگر نماز پڑھ چکے ہیں فإن اللہ قد غفر لک ذنبک اگر نماز پڑھ چکے ہیں نماز دی وجہ تو اللہ نے تیرے گناہ نو معافی کر دیتا ہے اللہ اکبر کبیرہ ہونے پروانے بڑا خوش ہویا بڑا راضی ہویا ہم سونے جڑی اللہ دی طرف سعادت تے فضل ہے اے صرف میرے واسطے آقا فرماندے نے نہیں بخاری دے الفاظ میرے پاک پیغمبر فرماندے نے لجمیع امت کلہم قیامت تک آن والا جیڑا بھی میرا امتی 5 وقت دی نماز پابندی نال پڑھے گا اول وقت اندر پڑھے گا نماز دی وجہ تو اللہ ان دے گناہ نو معافی کر دے گا اور سن لے تو غافلا کیسا مسلمان تو نہ پڑھتا نماز تے نہ پڑھتا قرآن تو میں محبت دی دعوت لے کے آیا ماں پیار دی دعوت لے کے آیا ماں اور سن لے تو غافلا کیسا مسلمان تو نہ پڑھتا نماز تے نہ پڑھتا قرآن تو اور تیرے جے او پاپیاں دا ہائے دل کیوں نہیں ڈولدا اٹھ جانا پنچھی جیڑا وچ تیرے بولدا اٹھ جانا پنچھی جیڑا وچ تیرے بولدا او بندیا تو یاد کر اللہ بے نیاز دی حشر نو پوچھے پہلا ہووے گی نماز دی اوتھے رب بندے آندے اوتھے رب بندے آندے جی عملاں نو تولدا اڈ جانا پنچھی جیڑا وچ تیرے بولدا آواز آندی ہے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ
الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ لوگو نمازی بن جاؤ، کامیابیاں چاہتے ہو۔ نماز دا دوسرا فائدہ، جڑا بندہ نماز پڑھدا ہے رب جنت عطا کر دیندے نے۔ مسلم شریف دی روایت ہے، آقا فرماندے نے ما من مسلم یتوضؤ فیحسن وضوءه ثم یقوم فیصلی رکعتین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایسا بندہ اٹھیا ہے، مرکز اندر آ گیا ہے، وضو کردا ہے، 2 رکعتاں نماز پڑھدا ہے، 2 رکعتاں نماز پڑھدا ہے تے نماز خشوع خضوع نال پڑھدا ہے، رب تو ڈر کے پڑھدا ہے، ریاکاری والی عبادت نہیں کردا، دکھلاوے والی عبادت نہیں کردا، اللہ تو ڈر کے 2 رکعتاں پڑھ لیندا ہے۔ میرے تیرے نبی پاک نے فرمایا ہے اج تو نماز دی اہمیت نو نہیں جانیا، 4 ٹکیاں دی خاطر بے نمازی دے عالم اندر اپنی زندگیاں گزارنے والو، اللہ دی قسم او بندہ ہی کادا ہے جڑا رب دی بندگی نہیں کردا، او کادا مسلمان ہے جڑا بے نماز ہے۔ میرے آقا نے فرمایا جڑا 2 رکعتاں خشوع خضوع نال پڑھ لیندا ہے الا وجبت لہ الجنہ، اللہ ذوالجلال ایسے نمازی تے اپنی جنت نو واجب فرما دیندے، رب جنت واجب فرما۔ اور نماز پڑھن دی وجہ تو جنت مل جائے سودا مانگا۔ کئی روزے بڑے باقاعدگی نہ رکھن گے، ایک مینوں کہہ رہا آفا جی پورے ہی روزے رکھ رہے ہیں الحمدللہ، تے میں کیا میں جاندا سانو میں نماز تو ایک نہیں پڑھدا، روزہ رکھ کے اسی چلا کے سو جانا، شام نو اٹھ کے افطاری کرنا، او کٹا تے نہیں روزے دا جے تو نماز ہی نہیں پڑھنی، او بے نمازی دا روزہ کد ہے؟ بے نمازی انسان ہی کد ہے کہ جنہیں اپنے اللہ ذوالجلال نو ہی نہیں پہچانے۔ نماز دا دوسرا فائدہ اللہ جنت عطا کر دینے۔ مشکات ابن حبان دی روایت دوجی دلیل دین لگا وا، آقا فرماندے نے مفتاح الجنت الصلاۃ۔ اے ترجمہ تسی جان دے تو تانوں مزہ آ جاندا۔ میرے آقا فرماندے نے مفتاح الجنت الصلاۃ، میری امت دے لوگو اللہ نے جنت دی کنجی نماز بنا دی تھی۔ چلو میں جھٹکی دلیل دیاں تواڈے اندروں جو اے پروگرام سنن تو بعد اپنے گھر واپس جائے تے گھر نو لگا ہوئے تالا، بندہ گھر داخل ہوئے گا؟ ایک تو بول دے نہیں ہوئے گا نہیں، جب تک چابی آئے گی تالا کھلے گا۔ مینوں ایمانداری نال دسو او سونے نبی دا غلام کیویں جنت اندر جائے گا؟ جب تک اپنے نال 5 نمازاں والی چابی نہیں لے جائے گا۔ نماز جنت دی کنجی ہے، نماز پڑھو گے جنت مل جائے گی۔ نماز دا تیسرا فائدہ، نمازی بندہ مستجاب الدعوات ہے۔ اے سنو میں قرآن اندروں مثال دینا چاہنا، سیدہ مریم ہے نا تے حضرت زکریا علیہ السلام نے بند کمرے اندر جدو بے موسمے پھل دیکھے، میں شارٹ کر دس رہا، بے موسمے پھل دیکھے نا تے جناب زکریا علیہ السلام حیرانگی نال پوچھ دینے یا مریم انا لکی ھذا، اے مریم دس پھل تو کتھوں لینے؟ کمرہ بندے نہ کوئی اندر داخل ہوئے نہ کوئی باہر نکلے، انا لکی ھذا۔ تے سیدہ مریم نے کی جواب دیتا ہے، اے ویکھنا توحید والا عقیدہ اما جی مریم دا، کاش کہ تو قرآن ترجمے نال پڑھے، قرآن تفسیر نال پڑھے، قرآن کی کہہ رہا ہے، قرآن تینوں کس کس کما تو روک رہا ہے۔ اما جی مریم فرماندیاں نے قالت ہوا من عند اللہ، اے اللہ دے نبی، اے جڑا مینوں پھل ملیا ہے عطا کرن والا مینوں میرا اللہ ہے۔ اما جی نے نہیں کیا اللہ دے نبی تہاڈی توفیلو لبیا ہے، اسی تے توفیل چکی پھرنے ہاں، وسیلے چکی پھرنے ہاں، اے نہیں کیا فلاں نبی دی توفیلو لبیا ہے، فلاں دی توفیلو لبیا ہے، اب فلاں دی نظر کرم ہے، نہیں، بلکہ فرماندیاں نے قالت ہوا من عند اللہ، اے جڑا رزق ملیا ہے عطا کرن والا مینوں میرا رب ہے۔ سیانے بندے آندے نے جڑا دنا بندہ ہوئے نا گل چو گل لب لیندا ہے۔ جناب زکریا علیہ السلام کو اولاد نہیں سی، 80 سال دی عمر ہو گئی، بعد مفسرین لکھتے ہیں 120 سال دی عمر ہے،
تے اولاد کوئی نہیں سی جی اندر اللہ نال کالا ملا لیاں اب ماہ رمضان تیزی نال گزر رہا ہے اور تنہائی اندر اپنے رب نال کالا ملاؤ خدا دی قسم رب نو پکارو ایک ایک لمحہ تے ایک ایک گھڑی قیمتی جے تے جناب زکریا علیہ السلام نے نا اللہ نال کالا ملا لیاں اللہ گل سننا لیے اللہ اگر تو سیدہ مریم نو بے موسم پھل دے سکنا ہے تے آ عمر اولاد لین والی تے نہیں اللہ مینوں بڑے پچ مینوں بڑھیپے دا سہارا ہی دے دے بیٹا ہی دے دے تے قرآن کہہ رہے ہے رب انی وحن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک ربی شقیا رب رب اے میرے رب وحن العظم منی اللہ میریاں ہڈیاں کمزور ہو گئیاں ضعیف العمر ہو گیا ماں بڑے پے دی وجہ تو جسم لگر ہو گیا ہے واشتعل الراس شیبا اللہ میرے سر دے بال سفید ہو گئے داڑھی دے بال سفید ہو گئے لیکن اللہ تیرے نبی دا عقیدہ اے وے ولم اکم بدعائک ربی شقیا اللہ جیڑا بھی صدقے دل نال تیرے اگے دعاواں تے التجاواں کردا ہے اللہ تو اندیاں جھولیاں خالی نہیں موڑدا مرکز دی محبت لے کے آن والے ایک میں تینوں وظیفہ دس دیواں تجربے والا اگر کوئی دکھی بیٹھا ہے اگر کوئی بے اولادہ بیٹھا ہے اگر کوئی مقروض بیٹھا ہے رات دا آخری حصہ ہوئے تنہائی اندر بہ جا علیحدگی اندر بہ جا لاڈ نال اپنے رب نال گلاں کر پیار نال گلاں کر رو رو کے اپنے رب نو پکار اللہ تیرا بندہ گنہگار تیرے در تے آ گیا ہے اللہ تیرے در تو علاوہ در کوئی نہیں تیرے کر تو علاوہ کر نہیں جدو اس انداز نال لاہوریا تو اپنے رب نو تنہائی اندر پکارے گا رب کائنات دی قسم ہے جدو اس انداز نال اپنے رب نو پکارے گا پھر ویکھ تینوں منگن دا مزہ آئے گا عرش والے اعلانو عطا کرن دا مزہ آئے گا منگن دا آئے گا رب نو عطا کرن دا مزہ آئے گا نبی نے پکاریا اولاد دی ضرورت ہے سورہ آل عمران رب فرما رہے ہیں جبریل ہاں رب جلیل کیا ڈرے فرمایا فنادتہ الملائکہ وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ سیدا وحسورا ونبیا من الصالحین فرشتہ آ جاندا ہے اللہ دے نبی جدوں بشارت بیٹے دی دین واسطے آیا ہے تے قرآن کہہ رہا ہے وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ اللہ دا نبی اپنے معبد خانے اندر نماز پیا پڑھا کردا ہے جڑی پڑھن واسطے ٹائم مولوی جی ٹائم ہی نہیں لگدا مولوی جی ٹائم ہی نہیں لگتا مصروف لوگ ہاں تینوں رب نے دنیا کمان واسطے نہیں بھیجیا جس بندے نے اپنے آن دے مقصد نو نہ پہچانیا وہ بندہ کہدا ہے تو 5 ٹائم اللہ دے عبادت نہیں کر سکتا رب دا نبی نماز پڑھ رہے وہو قائم یصلی فی المحراب اپنے معبد خانے اندر نماز پڑھ رہے فرشتہ آ گیا اللہ دے نبی خوش ہو جاؤ اللہ بڑے پیچی تانوں بیٹا دین لگے نے تے بیٹا بھی رب تانوں عطا کرن لگے نے تواڈے بیٹے دا نام ہی رب آپ رکھے گا تانوں رب یحییٰ عطا کر اگلی بات رب تانوں ایسا بیٹا عطا کرن لگے نے تہاڈا بیٹا نبی ہوئے گا تہاڈا بیٹا سردار ہوئے گا تہاڈا بیٹا تقوی طہارت والا ہوئے گا حضرات قرآن دے مقام تو پتہ کی چلیا او جیڑا بندہ جو رب والا بن جائے تے اللہ پھر مانگ رب کولو اگر چاہنا اللہ دعاواں قبول کرے پھر نمازی بن جا 5 وقت دا پکا سچا نمازی بن جا اللہ اکبر کبیرہ پھر اسے واسطے میں کہہ رہا او جاگو بندیا جاگ ویلا سرگیدہ اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جاگو بندیا جاگ ویلا سرگیدہ اٹھ کے کر لے کم
تو رب دی مرضی دا جیڑا بندہ اللہ دے در آوندا اے اللہ اس تے اپنا کرم کماوندا اے جیڑا بندہ رب دے در تے آوندا اے اللہ اس تے اپنا فضل کماوندا اے قدر کردا اے اللہ اس دی عرضی دا قدر کردا اے اللہ اس دی عرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جاگ بندیا جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا کنے فائدے ہو گئے نماز دے تین گندے بھی جاؤ چوتھا فائدہ نماز اندر شفا جے مسند احمد جلد دوم دے اندر روایت ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کون ابو ہریرہ شیخ الحدیث ابو ہریرہ کون ابو ہریرہ میرے محبوب دے محبوب پروانے ابو ہریرہ کون ابو ہریرہ 5374 احادیث دے کلے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آئے انہوں نے سونیا میرے پیٹ اندر بڑی شدید درد ہے آقا میں درد دی وجہ تو بڑا پریشان ہاں ابو ہریرہ رضی اللہ تعالیٰ سرکار کو لائے سونے میرے پیٹ اندر بڑی درد ہے درد دی وجہ تو بڑا پریشان ہاں میرے محبوب نے اس موقع تے فرمایا نماز دے فوائد نمازی بن جاؤ اپنی اولاداں نو نمازی بناؤ ماپیاں نو نمازی بناؤ جس کار اندر بے نمازی ہوئے بے برکتیاں ہوندیاں جے لڑائی جھگڑے ہوندے جے اگر گھراں دے سکون چاہندے جے اگر گھراں دے اندر چین چاہندے جے اگر لڑائی جھگڑے تو اجتناب چاہندے ہو نمازی بن جاؤ اولاداں نو نمازی بنا لو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابو ہریرہ تیرے پیٹ اندر درد ہے جی جی سونے میرے پیٹ اندر درد ہے آقا فرماندے نے ابو ہریرہ یا ابا ہریرہ تم فصلی رکعتین فإن فی الصلاۃ شفاء اے ابو ہریرہ اٹھ کھڑا ہو 2 رکعت نماز پڑھ اللہ نے نماز اندر شفا رکھ دی تھی کائنات دا نظام درم برم ہو سکتا ہے محمد کائنات صلی اللہ علیہ وسلم دی بات اندر شک نہیں ہو سکتا جی میرے محبوب نے فرمایا نماز اندر شفا ہے تو پھر شفا ہے ساڈے تے عقیدے کچے دھاگے تو بھی کمزور ہو گئے ڈاکٹراں کول نکی نکی گل تے بھجے جانے ہاں تے اج کل جاؤ ہاں تسی پھر وہ کرونا چھپائی جا رہے ہیں ڈاکٹراں کول سر پی ہویا ڈاکٹراں کول اور نمازی بننا تہاڈا کام ہے اللہ نال اپنا تعلق تسی مضبوط کر لو خدا دی قسمیں بیماری نیڑے لگے گی کیونکہ میرے محبوب نے فرمایا ہے جیڑا بندہ نمازی ہے نماز اندر شفا ہے پھر میں تینوں دعوت دے رہا محبت دی دعوت دے رہا اللہ اکبر کبیرہ او مومنہ نماز وال چھتی چھتی پڑھ کے نماز اپنے اللہ نو منا 5 ویلے جڑے نے نمازاں نو ادام دے اللہ کولو اچے اچے مرتبے نے پام دے تم ہی پڑھ رب کولو اچا رتبہ پا مومنہ نماز وال چھتی چھتی نماز والا عمل رب نو بڑا ہی پیارا آئے مرضاں دی شفا تے گناہاں دا کفارہ آئے نماز دے ذریعے رب دکھ دیندے جے ہٹا مومنہ نماز وال چھتی چھتی نماز دا 5واں فائدہ گل مکائیے ابن حبان اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم کو چند صحابہ آئے آندے سونے اسی تواڈے چہرے پر انوار نو رج رج تکیا سبحان اللہ کتنے خوش نصیب میرے نبی دے پروانے کہ جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے بیٹھ کے خطبات بھی سنے نے تے سرکار نو تکیا بھی ہے ایک دعا میں کرن لگا جی ہولی جی زبان ہلا دیو گے تے فائدہ ساریاں دا ہو جائے گا اللہ اج رات ہی خواب اندر سرکار دی زیارت نصیب فرما دے کیونکہ میرے محبوب نے فرمایا جن نے خواب اندر مینوں ویکھیا انہیں مینوں ہی ویکھیا ہے انہیں مینوں ہی ویکھیا ہے اللہ غلامان مصطفیٰ بیٹھے نے خواب اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حاضری نصیب فرما دے زیارت نصیب فرما دے تے صحابہ نے سونے اسی تانوں ویکھیا تسی سانوں ویکھیا لیکن جڑے تواڈے امتی تواڈے بعد اندروں آن گے جنہاں نوں تسی ویکھیا ہی نہیں قیامت والے دن کیویں پہچانو گے
تے میرے آقا نے فرمایا میرے پروانو میں انہاں اپنے امتیاں نو انہاں دے جڑے وضو والے ادا نے نا 14ویں رات دی چند دی طرح چمکدے ہون گے میں پہچان لواں گا اللہ میرے امتی نے ایتھے میں بس آخری گل کرنا چاہنا میرے محبوب نے پہچاننا کس نشانی تے وضو والے ادا چمکدے ہون گے ہن جواب او میرے ول تکو کی تانوں بن گیا میرے ول ویکھو گل میں کر رہا ویکھو ہور کتے ڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وضو والے ادا چمکدے ہون گے مینوں ایمانداری نال دسو وضو وہی کردا نا جنہیں نماز پڑھنی ہے تے جنہیں کدی مسجد تے نہیں آنا انہیں وضو کادا کرنا تے جڑا وضو کردا ہے قیامت والے دن عذب پہچانے جان گے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم عذب چمکن گے آپ علیہ الصلوۃ والسلام سفارش کرن گے میرے دوستو نماز تے بڑے فوائد نے نمازی بن جو نماز تو بغیر گزارا نہیں جے عبادات دے وچوں سب تو پہلے سوال نماز دا ہونا جے تے جے بندہ نماز اندروں ہی فیل ہویا کامیابی ناممکن ہے نمازی بن جو اپنی اولاداں نو اپنے رشتہ داراں نو اپنے عزیز و اقارب نو نماز دی دعوت دیو نماز دے اندر بڑی بڑی برکات ہے نماز دی وجہ تو گھراں اندر برکتاں نے نماز دی وجہ تو بندہ اللہ دا قرب پاندا ہے بندہ اللہ والا بندا ہے دعا کرو اللہ تعالی سانو سارے نو 5 وقت دا نمازی بنائے اللہ اول وقت اندر سونے محبوب علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق نماز پڑھن والا بنائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین